سلطان نور الدین زنگی نے 21 دن دا سفر 16 دن دے اندر طے کیتا نہ دن آرام کر دے نہ رات آرام کر دے 21 دن دا سفر 16 دن دے طے کر لیا کہڑے ویلے سلطان مدینہ طیبہ پہنچیا سارے مدینے والے نے استقبال کیتا عالم اسلام دا اتنا بڑا لیڈر مدینہ طیبہ آیا انہیں سارے تو پہلے سرکار دی بار کے سلام عرض کیتا انہیں مدینے دے گورنر نے بلایا بلا کے کہنے لگا جلدی کر سارے مدینے والیاں دی دعوت کر لے میں سارے مدینے والیاں نو انعام دینا چاہنا نوجوانوں سلطان دا خیال ہے بے جدو سارے آن گئے وہ 2 بندے بھی آن گئے انہوں نے پہچان کے پوچھاں گا کہ ہوں میرے یار نو پہ تنگ کر دے ہو نوجوانوں سارے مدینے والے آ گئے سلطان نور الدین زنگی نے ایک دے سامنے آپ کھانا رکھے آؤ سارے نو انعامات دیتے نوجوانوں سارے آ گئے سارے چلے گئے وہ 2 بندے نہیں آئے گورنر نے بلا کے پوچھا کوئی رہتے نہیں گیا انہیں آگے سارے مدینے والے آئے نے پر 2 لوگ رہ گئے نے پوچھا کون نے کہنے لگا مدینے دے رہنے والے نہیں کدھرے پردیساں چوئی آئے نے بڑے اللہ والے نے بڑے درویش نے انہاں داڑیاں بھی رکھیاں نے نبی تے درود بھی پڑھ دینے وہ بڑا اللہ اللہ کر دینے مسجد نبی دے قریب جنت البقیع چ رہندے نے سارا دن لوگاں دی خدمتاں کر دینے رات اللہ اللہ کر دینے سلطان نور الدین زنگی نے وہ فرمایا انہوں نے بلا کے لے آؤ جڑے ویلے دونوں آئے سلطان پہچان گیا کہ تے اوہی نے جڑے کملی والے بخا کے فرمایا یہ نہ تنگ پہ کر دینے انہاں دیاں گردناں تے تلوار رکھی فرمایا دسو ظالموں کون انہاں آکھیا سی یہودیاں اساں یہودیاں سازش کیتی ہے نبی کریم دا وجود قبر انور جو کڈ کے لے جانے آؤ نوجوانوں سلطان نے اپنے ہتھاں دی تلوار دے نال انہاں دیاں گردناں قلم کر دتیاں جڑے ویلے آ کے انہاں دے خیمیاں نوں کھولیا گیا سارے مدینے والے پھر روندے نے انہاں نے ویکھیا جڑے ویلے مصلی اٹھا کے دیکھیا او دے نیچے غار ہے او غار نبی پاک دی قبر دے قریب پہنچ گئی ہے نوجوانوں سلطان نور الدین زنگی بھی رون لگے پے سارے مدینے والے رون لگے پے کملی والی کون جڑا تینوں دکھی کر سکدے اے خدا دی خدائی دے محبوبا سلطان نور الدین زنگی نے اپنی فوج نو حکم دیتا نبی پاک دی قبر انور دے ارد گرد ایک غار کھود لو نوجوان ایک خندق کھود دی گئی انہیں سیسا پگلا کے اس ساری خندق دے اندر ڈال دیتا نوجوان جڑے ویلے دیواراں مضبوطیں ہو گئیاں سلطان کملی والے دے گنبد خضرا دے سامنے کھلو گیا سارے مدینے والے بھی آگے فوج بھی آگئی کہ روکے کہنے لگا کملی والے سونے بڑے بادشاہ نے پر تیری کرم نوازی ہے اپنے رودے تے وجود دی خدمت واسطے مینوں پسند کیتا اج عرض کردا کملی والے تیری مہربانی ہے لے سونیا میں تیرے وجود دی حفاظت کر چلیا ہن قیامت آ جائے گی قیامت کا کوئی تینوں پریشان نہیں کرے گا کملی والے میں انج دی دیوار قبر انور دے ارد گرد بنا چلے آؤ قیامت تک کوئی کملی والے دی قبر تک نہ جا سکے گا نوجوانوں سارے مدینے والے روندے رہ گئے